نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے میں دعوت دیاں گا محترم جناب ثنا خان مصطفیٰ احسان الہی صاحب تشریف لے آندے نے اور اپنے مخصوص انداز دے نال تانوں پیارے پیغمبر علیہ السلام دی ناس السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ تمام دوست احباب دی خدمت اندر گزارش ہے کہ جس طرح محترم عبید الرحمان عبید صاحب تو احباب نو قریب آن دی دعوت دے رہے نے، سیکورٹی والے بھائی انتظامیہ دے ساتھی جو بھائی باہر بازار دے اندر نے انہاں دی خدمت اندر گزارش کر کے تے پنڈال دے اندر لے کے آؤ، کیونکہ پروگرام دا باقاعدہ آغاز اللہ دی توفیق دے نال الحمدللہ شروع ہو چکے ہے۔ سارے بھائی تشریف لے کے آجو، اللہ سب نو جزائے خیر دے، اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا اور تسا احباب دا سننا، اللہ سب دا سننا اور سناونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرمائی۔ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے نام نو لجاں ساریاں نے، تیرے آسر تے تیری سو ربا، اساں بنا پرام اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا در ربا چھوڑ دیتا، جنہ تیرا در ربا چھوڑ دیتا، اونا جتیاں بازیاں ہاریاں نے، جنہ تیرا در رب چھوڑ دیتا، اونا جتیاں بازیاں ہاریاں نے، کہ بگڑے سارے کم بناؤ دا اللہ سارے آندھی گل بناؤ دا اللہ بگڑے سارے کم بناؤ دا اللہ تے سارے آندھی گل بناؤ دا اللہ بگڑے سارے کم بناؤ دا اللہ تے سارے آندھی گل بناؤ دا اللہ مینوں یاد کر تم تینوں یاد کرا، مینوں یاد کر تم تینوں یاد کرا، کہ وچ قرآن فرماندا اللہ بگڑے سارے کم بناؤندا اللہ تے سارے آندھی گل بناؤندا اللہ بگڑے سارے کم بناؤندا اللہ تے سارے آندھی گل بناؤندا اللہ پتھراں دے وچ کیڑیاں نوں کوئی فکر نہیں، پتھراں دے وچ کیڑیاں نوں کوئی فکر نہیں، کیونکہ تھا رزق پہنچاؤندا اللہ بگڑے سارے کم بناؤندا اللہ تے سارے آندھی گل بناؤندا اللہ او والضحیٰ دی صورت یارو اے دس دیئے، والضحیٰ دی صورت یارو اے دس دیئے، کہ کتنی پیاری نعت بناؤندا اللہ بگڑے سارے کم بناؤندا اللہ تے
سارے آدھی گل بنو دا اللہ ہے ایک چھوٹی جی نعت رسول کہ جدا جگ پروان آئے کہ جدا جگ پروان آئے او بابا زہرا دا او بابا زہرا دا حسنین دا نام آئے او بابا زہرا دا حسنین دا نام آئے کہ شان رب رحمان دیا کہ شان رب رحمان دیا آؤ یارو رل گلا کریے سنیے سونے مدنی سلطان دیا کہ چند دی سطح تے جامنا گور گلے چند دی سطح تے جامنا گور گلے پر چند توڑ وکھاونا گور گلے پانی تے زمینی چو ہر کوئی کڑ لیندہ پر انگلا چو چلانا گور گلے وہ انسان تے کلمہ پڑھ لیندے پتھرانو پڑھامنا گور گلے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کہ مکے وچ ایک سونا آیا جیڑا رب دیا بولیاں بولدا جیڑا او دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا جیڑا اس دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا جیڑا رب دیا بولیاں بولدا جیڑا او دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا جیڑا او دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا کہ اس دے رتبے پھر نرالے او نیویندا گورے کالے کہ او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں سی محباں تولدا جیڑا او دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا جیڑا او دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا کہ نوری خاکی کرن غلامی آن ملائک دین سلامی کہ نوری خاکی کرن غلامی آن ملائک دین سلامی جگ وچ کیڑا مل لاوے جگ وچ کیڑا مل لاوے اس جے انمول دا جیڑا اس دی گل من لیندہ او کدے نہیں ڈولدا جس جیڑا اس دی گل من لیندہ او کدے نہیں ڈولدا السلام علیکم نہیں ڈولدا کہ اس دے رتبے پھر نرالے او نیویندا گورے کالے کہ او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں سی محباں تولدا جیڑا او دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا جیڑا او دی گل من نہیں دا او کدے نہیں ڈولدا کہ نوری خاکی کرن غلامی آن ملائک دین سلامی کہ نوری خاکی کرن غلامی آن ملائک دین
سلام جگ وچ کیڑا مل لاوے جگ وچ کیڑا مل لاوے اس جے انمول دا جیڑا اس دی گل من لیندا او کدے نہیں ڈولدا جس جیڑا اس دی گل من لیندا او کدے نہیں ڈولدا۔ السلام علیکم۔